بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پروگرام دے آغاز دے وچ آپاں اس چیز دا ذکر کراں گے۔ تسی اوہ کارٹون دیکھے ہون گے جیہدے وچ ٹام اینڈ جیری جیہڑے ہوندے آ اور چوہے بلی دا جیہڑا کھیڈ ہوندا نا، اوہ لگیا ہوندا ہے۔ بالکل ایداں دی صورتحال چلدی پئی ہے مشرق وسطیٰ دے وچ۔ کدی جنگ دیاں گلاں ہوندیاں نیں، کدی جنگ بندی دیاں گلاں ہوندیاں نیں، کدی سدھیاں سدھیاں دھمکیاں ہوندیاں نیں اور کدی مذاکرات دے دروازے کھلدے آ تے کدی ڈیل دے دعوے سامنے آندے۔ ہن کہانی دے وچ اک وکھرا نواں نکور جیہڑا موڑ ہے، اوہ آ چکیا ہے۔ اس واری ایران نے آپدا بہت وڈا جیہڑا پتہ ہے نا، اوہ کھیڈیا ہے۔ ایران دی اک ہی دھمکی نے واشنگٹن دے ایواناں دے وچ ہلچل مچا دتی ہے۔ ایران نے مذاکرات معطل کرن دی دھمکی وی لا دتی ہے اور صاف صاف وی کہہ دتا ہے کہ اگر اسرائیل نے لبنان دے اتے حملے بند نہ کیتے تاں اسی کوئی گل بات نہیں کرنی امریکہ دے نال۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے پہلے تاں بہت نخرہ کیتا۔ انہاں نے تاں بظاہر ایہہ شو کیتا کہ اوہنوں کوئی پرواہ نہیں ہیگی، توں گل کر بھاویں نہ کر، مینوں کوئی فرق نہیں پیندا۔ انہاں نے دنیا نوں ایہہ تاثر دے دتا ہے کہ ایران دی جیہڑی ایہہ دھمکی ہے، ایہہ ساڈے واسطے کوئی وی حیثیت نہیں رکھدی۔ لیکن جناب، جدوں ہوش ٹھکانے آئے اور جدوں اکھاں کھلیاں تاں ٹرمپ نوں اندازہ ہویا کہ جیہڑی ایہہ بازی ہے نا، ایہہ ہتھ چوں نکل چکی ہے۔ انہاں نے فوری طور دے اتے آپدا پینترا بدلیا اور اک واری فیر جیہڑا وڈا you turn ہے، اوہ لے لیا اور مذاکرات نوں بچاؤن واسطے خود میدان دے وچ وی آ گئے۔ ایران دی اس اک دھمکی نے پورا دا پورا منظرنامہ ہی بدل کے رکھ دتا۔ ڈونلڈ ٹرمپ نے اک ہور بہت وڈا اور تاریخی قدم چکیا۔ انہاں نے بلاواسطہ اور جیہڑے رابطہ کار نیں، انہاں دے ذریعے حزب اللہ دے نال جیہڑا رابطہ کیتا اور اک ایسا قدم سی جیہنے ساریاں نوں حیران کر دتا۔ اس توں پہلے امریکہ دے کسے وی صدر دے جیہڑا نا اوہ حزب اللہ دے نال گل بات نہیں کیتی، چاہے اوہ براہ راست ہووے یا اوہ ثالثی دے ذریعے ہووے، ہمیشہ دوری ہی رکھی گئی ہے۔ لیکن ٹرمپ نے جیہڑی ایہہ روایت ہے، ایہہ توڑ دتی ہے۔ انہاں نے خود دسیا ہے کہ اعلیٰ سطح دے جیہڑے نمائندے نیں، انہاں دے ذریعے حزب اللہ دے نال بڑی چنگی، بڑی ودھیا گل بات ہوئی ہے۔ اور ٹرمپ دے مطابق حزب اللہ اس گل تے راضی ہو گئی ہے کہ ہر طرح دی جیہڑی فائرنگ ہے، اوہ بند کر دتی جائے گی۔ اک لبنانی عہدیدار نے وی اس گل دی تصدیق کر دتی ہے کہ حزب اللہ نے امریکہ نوں آپدی رضامندی بھیج دتی ہے۔ اوہ شمالی اسرائیل دے اتے حملے روکن واسطے وی تیار ہے، لیکن اس واسطے اک بہت وڈی شرط وی رکھی گئی ہے۔ شرط ایہہ ہے کہ اسرائیل جیہڑا ہے، اوہ بیروت اور ایہدے مساوات دے وچ آپدے جیہڑے حملے نیں، اوہ فوری طور دے اتے بند کرے۔ واشنگٹن دے وچ موجود لبنانی سفارت خانے نے وی اس پیش رفت دے اتے جیہڑا نا اوہ مہر لا دتی ہے اور سفارت خانے دے مطابق حزب اللہ نے باہمی جنگ بندی دی امریکی تجویز قبول کر لئی۔ لبنانی سفارت خانے نے آپدے جیہڑا سرکاری بیان ہے، اوہدے وچ واضح کیتا ہے کہ حزب اللہ اس جنگ بندی نوں وسعت دین واسطے، ودھاؤن واسطے تیار ہے۔ اوہ چاہندے آ کہ ایہہ امن پورے لبنان دے اتے نافذ ہووے۔ ابتدائی مرحلے دے وچ اک فارمولا طے کیتا گیا۔ اس فارمولے دے تحت اسرائیل بیروت دے جنوبی علاقیاں دے اتے بمباری نہیں کرے گا مکمل طور تے۔ دوجے پاسے حزب اللہ دے رکن پارلیمان حسن فضل اللہ نے آپدی قیادت دا موقف سامنے رکھ دتا ہے۔ انہاں نے واضح کیتا ہے کہ حزب اللہ جیہڑا ہے پورے لبنان دے وچ مکمل جنگ بندی دی حمایت کرے گی۔ انہاں نے ایہہ وی آکھیا ہے کہ جنگ بندی اسرائیلی فوج دے مکمل انخلا واسطے پہلا اور بیسک بنیادی یعنی قدم ہوئے گا۔ لیکن ہن ذرا اسرائیل جیہڑی فرعونیت ہے اور جیہڑی ایہدی ہٹ دھرمی ہے، اوہدا جیہڑا احوال ہے تہانوں اوہ وی سنانے آں۔ امریکی صدر دے اینے سخت پیغام توں بعد وی اسرائیلی جیہڑی فورسز نیں، اوہ باز نہیں آئیاں۔ انہاں دی بدمعاشی جیہڑی اوہ برقرار ہے۔ انہاں نے بیروت دے نواحی علاقے دے اتے بمباری کیتی ہے، معصوم شہریاں دے اتے جیہڑا بارود ہے اوہ برسایا ہے۔ لیکن حزب اللہ نے وی میدان خالی نہیں چھڈیا۔ زمین دے اتے ہون والیاں جھڑپاں دے وچ مزید دو اسرائیلی جیہڑے فوجی نیں، اوہ جہنم واصل ہو گئے۔ انہاں دیاں لاشاں واپس پہنچیاں۔ اور جیہڑا ایہہ نیتن یاہو ہے، ایہنے جنوبی لبنان دے وچ کارروائیاں جاری رکھن دا اعلان کیتا ہے۔ نہ صرف کارروائیاں دا اعلان کیتا، بلکہ حملے مزید تیز کرن دی وی ہدایت کر دتی ہے۔ نیتن یاہو نے social media plate form x دے اتے اک پیغام جاری کیتا، بلکہ جیہڑا ایہہ پیغام ہے، ایہہ پیغام گھٹ بلکہ ڈھٹائی دیاں ساریاں حداں پار کرن دے مترادف ہے۔ اسرائیلی وزیراعظم نے ہٹ دھرمی دا مظاہرہ کردے ہوئے ایہہ آکھیا ہے کہ اسرائیلی فورسز جیہڑیاں نیں، اوہ جنوبی لبنان دے وچ طے شدہ منصوبے دے مطابق ہی اگے ودھن گیاں۔ نیتن یاہو دی جیہڑی ایہہ ضد ہے، ایہہ خطے نوں مزید اگ دے وچ پاؤن دے مترادف ہے۔ ایران دی دھمکی توں بعد امریکہ اور اسرائیل دی قیادت دے درمیان فوری طور دے اتے رابطہ وی ہویا۔ فون دیاں گھنٹیاں وجیاں نیں، کھڑکیاں نیں اور فیر اوہ ہویا جیہڑا تاریخ دا حصہ بن گیا۔ لبنان دے اتے حملہ کرن اور مذاکرات نوں سبوتاژ کرن دے اتے ڈونلڈ ٹرمپ اور نیتن یاہو دے درمیان شدید توں توں میں میں ہو گئی ہے۔ ٹھیک ہے، ایہہ جیہڑی صورتحال ہے نا، ایہہ مشرق وسطیٰ دی اور خاص کر کے اسرائیل دی، ایران دی اور امریکہ دی، ایہہ کسے وی جیہڑا نا اوہ تھرلنگ جیہڑا سیزن ہوندا ہے OTT plate form دے اتے، اس توں گھٹ نہیں ہیگا۔ ویسے کل دا پروگرام چا کے ویکھ لو، کل دے پروگرام چ ڈونلڈ ٹرمپ دا بیان ہی کچھ ہور سی۔ اج ڈونلڈ ٹرمپ دا بیان بالکل ہی مختلف ہے۔ بہرحال، ایہناں دوناں نے آپس چ اک دوجے نوں فون کیتا ہے اور توں توں میں میں ہو گئی ہے۔ دونوں رہنماواں دے وچ ایہناں نوں غیر معمولی جیہڑی کشیدگی ہے، اوہ سامنے آئی اور پہلی واری آئی ہے، اس توں پہلے اینی کشیدگی نہیں آئی۔ امریکی صدر نے اسرائیلی وزیراعظم دے اتے آپدا سارا دا سارا غصہ ہی کڈھ دتا ہے۔ انہاں نے نیتن یاہو دے اتے شدید ناراضگی دا اظہار وی کیتا ہے اور گفتگو دے دوران اس طرح دے سخت الفاظ استعمال کیتے ہے جو کدی نہیں کیتے اور نہ ہی کدی وی سفارتی تاریخ دے وچ ایہہ الفاظ سنن نوں ملدے ہے۔ ٹرمپ نے نیتن یاہو نوں کھریاں کھریاں سنائیاں نیں۔ نیتن یاہو دی ہٹ دھرمی دے اتے ٹرمپ دا جیہڑا پارہ سی، جیہڑا بلڈ پریشر سی، اوہ ہو گیا ہائی۔ ڈونلڈ ٹرمپ نے نیتن یاہو نوں سرعام پاگل قرار دے دتا۔ امریکی ویب سائٹ دی رپورٹ نے اس فون کال دے جیہڑے وی سارے احوال سی، انہاں دے اتوں جیہڑا پردہ ہے، اوہ چک دتا اور ساریاں چیزاں بے نقاب کیتیاں نیں۔ رپورٹ دے مطابق ٹرمپ جیہڑا ہے، اوہ نیتن یاہو دے نال گل بات کردے ہوئے، تہانوں پتہ ہی ہے ویسے کہ ٹرمپ تاں ویسے وی بدزبانی جنہاں نوں کر لیندا ہے، لیکن ایرکی اس دفعہ اوہنے نیتن یاہو دے نال وی ایہی زبان استعمال کیتی ہے۔ انہاں نے سارے سفارتی جیہڑے آداب ہوندے، اوہ سائیڈ تے رکھ دتے۔ انہاں کہیا بھئی آیا سدھا ہویا میرے ول نوں۔ ٹرمپ نے نیتن یاہو نوں نہ صرف پاگل آکھیا، بلکہ اوہنوں آکھیا کہ توں بڑا ناشکرا جیہا انسان ہے، ویسے میں تیرے پچھے کی کی نہیں کردا اور توں میری ماڑی جیہی گل نہیں من سکدا۔ ٹرمپ نے غصے دے وچ چیکدے ہوئے آکھیا کہ بیروت دے اتے حملے بند کر دے، اور اگر توں ایہہ حماقت جیہڑی اوہ جاری رکھی تاں میں وی آپدا ہتھ تیرے توں چک لواں گا اور دنیا دے وچ توں الگ تھلگ ہو جائیں گا، توں کلا رہ جائیں گا، کوئی تیرا ساتھ نہیں دیوے گا، ویسے وی تیرا ساتھ کوئی نہیں دیندا پیا۔ ٹرمپ نے نیتن یاہو نوں اوہدی جیہڑی اوقات ہے، جو اوہدی ویلیو ہے نا، اوہ یاد دلاندے ہوئے آکھیا ہے کہ اگر میں نہ ہوندا تے توں اس ٹائم جیل دیاں سلاخاں دے پچھے ہوندا۔ میں تاں تیری ایتھے کھل بچاندا پیا واں اور توں میری ہی کوششاں نوں جیہڑا نا نقصان پہنچانا پیا۔ امریکی رپورٹ دے مطابق صدر ٹرمپ دا غصہ ستویں آسمان دے اتے سی۔ انہاں نے اسرائیلی وزیراعظم نوں جیہڑا نا اوہ ایہہ چیز آکھی ہے کہ اس وقت پوری دنیا جیہڑی ہے اوہ تیرے توں بڑی تنگ ہے اور تیرے توں نفرت کردی ہے اور تیرے ملک توں نفرت کردی پئی ہے۔ ہر بندہ جیہڑا ہے پوری دنیا دے وچ اسرائیل دے خلاف کھڑا ہو چکیا ہے۔ ٹرمپ نے طیش دے وچ آ کے نیتن یاہو دے اتے اچی آواز نال ایہہ وی آکھیا کہ توں ایہہ کم کیوں کردا پیا؟ کی توں آپدے ہوش کھو بیٹھا ایں؟ ویب سائٹ نے اک ہور وڈا انکشاف کیتا ہے۔ ویسے جدوں ٹرمپ فون دے اتے ایہہ بولدا پیا سی، تاں جیہڑا ہے نا اوہ جیہڑا نیتن یاہو ہے، اوہ وی تاں اگوں کوئی جواب دیندا پیا سی کہ نہیں دیندا پیا سی؟ نیتن یاہو دے کولے کوئی جواب ہی نہیں سی، بلکہ اوہ کسکدا ہی نہیں پیا سی۔ دوجیوں پاسیوں، یعنی کہ نیتن یاہو والے پاسیوں صرف اوکے اوکے دیاں گلاں ہوندیاں پئیاں سی، اوہدی بولتی بند ہو چکی سی۔ وائٹ ہاؤس دے حکام نے اس گل دی تصدیق کیتی ہے، میریاں بنائیاں گلاں نہیں۔ انہاں نے آکھیا کہ صدر ٹرمپ نیتن یاہو دے اس جارحانہ اور ضدی رویے توں شدید تنگ آ چکیا ہے۔ ویسے وی ٹرمپ آپ تھک چکیا ہن ایہدی جیہڑا نا اوہ پیروکاری کردے ہوئے۔ ٹرمپ نے لبنان دے اتے اسرائیلی بمباری نوں امریکہ دی جیہڑی امن کوشش ہے، اوہدے اتے جیہڑا نا اوہ اوہدی پٹھ وچ چھرا گھونپن دے مترادف قرار دتا ہے۔ اوہنے آکھیا کہ دنیا دے وچ امن دیاں گلاں میں کردا واں، پچھوں کم سارا ایہہ خراب کر دیندا ہے، یعنی اسرائیل۔ انہاں نے اسرائیلی قیادت دے اتے زبردست دباؤ پایا اور آکھیا ہے کہ جنگ بندی دی جیہڑی شرائط ہے، اوہدا ہر حال دے وچ احترام کیتا جاوے۔ اور اس سخت ترین گفتگو اور فون دے اتے کلاس لین توں بعد صدر ٹرمپ نے اک ہور پینترا بدلیا۔ انہاں نے آپدے social media plate form truth social دے اتے دنیا نوں اک نویں کہانی سنائی ہے۔ انہاں نے ایہہ دعویٰ کیتا ہے کہ انہاں نے نیتن یاہو دے نال گل کر کے انہاں نوں آکھیا ہے کہ حزب اللہ جیہڑا نا اوہ مزید حملے روک دیوے۔ اور انہاں نے لکھیا کہ ہن اسرائیل دا کوئی وی فوجی دستہ بیروت دے ول نہیں جاوے گا۔ اسرائیلی جیہڑے دستے نیں فوج دے، اوہ بیروت دے راستے وچ سی، انہاں نوں واپس بلا لیا گیا ہے اور اوہ الٹے پیر ہی واپس چلے گئے۔ ٹرمپ نے آپدی کامیابی دا جیہڑا میڈل ہے، اوہ آپدے سینے دے اتے سجاندے ہوئے آکھیا ہے کہ حزب اللہ دے نال ساڈی بڑی چنگی گل بات ہے۔ دونوں فریقین اک ہی گل دے اتے متفق ہو گئے نیں اور فائرنگ دا سلسلہ فوری بند کیتا جاوے۔ اسرائیل ہن حملہ نہیں کرے گا اور جیہڑا حزب اللہ ہے، اوہ وی کارروائیاں نہ کرے۔ دوجے پاسے ایران نے مذاکرات دے حوالے نال ٹرمپ نے جیہڑا نا اوہدے وچ وی گل بات کیتی اور اک نواں شوشہ وی چھڈیا ہے۔ اوہناں نے دعویٰ کیتا ہے کہ ایران دے نال جنگ بندی دے مذاکرات انتہائی جیہڑا نا اوہ تیز رفتاری نال چلدے پئے نیں، اگے ودھدے پئے نیں۔ ٹھیک ہے، اور عالمی میڈیا دے مطابق صدر ٹرمپ دی اس تازہ جیہڑی پوسٹ ہے، ایہنے، ویسے تاں ایہہ کوئی وی رپورٹ ہوندی ہے، اوہدے اتے ٹرمپ دا جیہڑا بیان ہوندا ہے، اوہ اگ لگی ہوندی ہے پہلے، اوہ فیر پٹرول چھڑک دیندا ہے، لیکن اس واری جیہڑا بیان دتا ہے ٹرمپ نے، اوہ جلدی دے ہوئے تیل پان دے بجائے پانی دا کم کر گیا۔ اوہنے گھمسان دی جنگ دے وچ جیہڑا نا اوہ اک امن دے دیے وی جلا دتے اس بیان نے۔ ایہہ جیہڑا بیان ہے، ایہہ لوکاں واسطے اک خوشخبری بن کے سامنے آیا جو کہ خطے دے وچ امن چاہندے آ۔ امریکی صدر نے آپدی پوسٹ دے وچ بہت مختصر لیکن بہت ڈونگھا جملہ لکھیا ہے کہ اسلامی جمہوریہ ایران دے نال جیہڑے مذاکرات نیں، اوہ تیزی نال جاری اور ساری نیں اور اسیں چھیتی کسے کنارے تک لگ جاواں گے۔ اس پوری صورتحال دے وچ پاکستان نے وی آپدا سفارتی کردار ادا کیتا ہے۔ میں واضح کر دیواں کہ ایہہ ساری صورتحال پاکستان توں بغیر مکمل ہو ہی نہیں سکدی۔ اج پوری دنیا دے وچ جیہڑا ایہہ خطہ ہے، اوتھے کوئی وی تبدیلی ہوندی ہے تے پاکستان توں بغیر کوئی فیصلہ نہیں کر سکدے۔ پاکستان نے لبنان دی سنگین صورتحال دے اتے شدید تشویش دا اظہار وی کیتا ہے۔ پاکستان نے ہمیشہ دی طرح مظلوماں دا ساتھ دیندے ہوئے لبنان دی خودمختاری اور علاقائی سالمیت دے احترام دا مطالبہ کیتا ہے۔ پاکستان دا موقف ہے کہ خطے دے وچ فوری طور دے اتے جنگ بندی نافذ کیتی جاوے۔ اقوام متحدہ دی قرارداداں دے اتے ایہدی روح دے مطابق مکمل طور دے اتے عمل درآمد ہونا چاہیدا ہے۔ پاکستان نے ایہہ مطالبہ وی اپنا دہرا دتا ہے کہ اسرائیلی فوج نوں بلیو لائن تک مکمل طور دے اتے واپس جانا پئے گا اور آپدی جارحیت ختم کرنی پئے گی۔ ہن سوال ایہہ پیدا ہوندا ہے کہ کی نیتن یاہو ایہہ واقعی سدھا ہو جائے گا یا ایہہ سارا کچھ ٹرمپ دا اک نواں سیاسی ڈرامہ ہو سکدا ہے، اک ایہہ جیہڑا نا ٹائم گین کرنا اوہ ہو سکدا ہے؟ کیونکہ دیکھو، اک پاسے دھمکی ہے ایران دی، اوہ دھمکی ہے نا جیہنے امریکہ دے پیراں تھلوں زمین ہی کڈھ لئی۔ دوجے پاسے اسرائیل دی اوہ ہٹ دھرمی ہے جو کسے وی صورت جیہڑا ایہہ امن کوشش ہے، ایہنوں کامیاب نہیں ہون دینا چاہندی۔ نیتن یاہو آپدے اقتدار نوں بچاؤن واسطے پورے مشرق وسطیٰ نوں جنگ دے وچ لجان دے اتے تلیا ہویا۔ اوہ معصوم بچیاں اور شہریاں دا خون وہا کے صرف اور صرف آپدی ایہہ نقلی جعلی سیاست جیہڑی ہے نا، اوہ چمکاؤنا چاہندا ہے۔ لیکن ہن پانی جیہڑا نا اوہ سر توں لنگھ گیا۔ ٹرمپ دیاں گالیاں، اوہدیاں دھمکیاں، ایہہ سارا کچھ ثابت کردا ہے کہ خود امریکہ وی ہن اسرائیل دے اس پاگل پن توں تنگ آ چکیا ہے۔ نیتن یاہو دی چمڑی یعنی کھل بچاؤن والا خود ہن اوہدے تے گلاں کردا پیا، اوہنوں کہندا پیا کہ بھئی میرے ہتھ کھڑے، میں تینوں ہن مزید سپورٹ نہیں کر سکدا، میں تیرے نال نہیں چل سکدا۔ ہن جیہڑی ایہہ جنگ بندی ہے، ایہہ کنے دن چلے گی؟ کہ حزب اللہ اور اسرائیل واقعی ہی اک دوجے دے اتے ہتھیار چکنا، ایہہ بمباری کرنا بند کر دین گے، یا نیتن یاہو اک واری فیر آپدی پرانی روش اور عادت دے اتے اترے گا اور بیروت جیہڑا ہے اوہ دوبارہ جیہڑا نا اوہدے اتے جیہڑے بارود نیں اوہ برسائے جان گے؟ کیونکہ تاریخ گواہ ہے کہ اسرائیل نے کدی وی کسے معاہدے دی پاسداری نہیں کیتی، اوہنے ہمیشہ چالاکی کیتی ہے۔ اور اوہ وی نیتن یاہو ورگا مکار لیڈر جو کہ بھروسے دے قابل ہی نہیں ہیگا۔ ایہہ عارضی سکون کسے وڈے طوفان دا جیہڑا نا اوہ منظر دکھاندا پیا ہے۔ ہن دیکھنا ایہہ ہے کہ ایران دی سفارتکاری اور حزب اللہ دی مزاحمت اس جنگی جنون نوں کدوں لگام پا کے رکھے گی اور کی ہوئے گا۔ تازہ ترین جیہڑی ڈویلپمنٹ ہے اوہ تہاڈے سامنے رکھی ہے۔ پروگرام دے وچ وقت ہویا چھوٹی جیہی بریک the, break توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کراں گے۔ کچھ دن پہلے جیہڑا نا اوہ اک بیان بڑا چلدا پیا سی کہ اگر تسی روک سکدے آ تاں روک لو، catch me if you can، مینوں پھڑ سکدے آ تے پھڑ لو۔ پہلے لگدا سی کہ بھئی ایویں ہی ایہہ گلاں چلیاں ہوئیاں نیں تے کوئی ایڈی خاص گل نہیں ہیگی، لیکن ہن لگدا پیا ہے کہ ایہہ گلاں واقعی جیہڑیاں اوہنے آپدے مونہوں کیتیاں سی، ایہہ سچیاں سچیاں جی نہیں لگدیاں پئیاں۔ یاد آ نا پنکی، کہ بھل گئے پنکی نوں؟ ایک تھی پنکی، ہیں؟ بہرحال، ایہہ محض چند دن پہلے دی گل ہے۔ اس پنکی نوں پاکستان دی سب توں وڈی ڈرگ ملکہ، سر تے تاج سجایا ہویا، ہتھ چ پانی دی بوتل پھڑی ہوئی تے اوہ اک سویگی واک چلدی پئی ہے۔ ایہنوں کوکین ملکہ دا ناں دتا گیا۔ میڈیا دے اتے ایہدا بڑا کوئی شور شرابہ ہویا، ہر پاسے پنکی، پنکی، پنکی ہو گئی۔ لیکن ہجے چند ہی دن گزرے نیں، ایہہ پنکی نہیں لبھدی پئی۔ ایہہ پنکی کیہڑے پاسے چلی گئی ہے؟ کتھے سی پنکی؟ دنیا پچھدی پئی ہے، لوکی سوال پچھدے پئے ہے کہ آخر یہ پنکی کہاں ہے؟ ہن تک اس نیٹ ورک دے کنے کو وڈے وڈے مگرمچھ جیہڑے نیں اوہ پھڑے گئے نیں؟ کچھ وی سامنے نہیں آندا پیا۔ بڑا کی ناں لیندے نیں ایہدے تے، انج گلاں ہوندیاں پئیاں سی جیویں نھیری چ شاپر اڈدا پیا، ایویں سوال اڈدے پئے سی۔ پنکی دے اتے 18 توں زیادہ کوئی معمولی نہیں، سنگین کیسز درج نیں۔ لیکن سچی گل تاں ایہہ ہے کہ کسے اک کیس دے وچ وی ہن تک انویسٹی گیشن مکمل ہی نہیں ہو سکی۔ انویسٹی گیشن مکمل ہونی ہے تاں ایہدے وچ پولیس آخر کنے دن لائے گی؟ قانون کہندا ہے کہ تفتیش ہوئے گی، فیر چالان جمع ہوئے گا، فیر کتے جا کے ٹرائل شروع ہوئے گا۔ لیکن ایتھے تاں ساری جیہڑی گنگا ہے، اوہ ہی پٹھے پاسے نوں ہے۔ جیہڑا نا ہنے پنکی صرف جوڈیشل ریمانڈ دے اتے جیل دی ہوا کھاندی پئی ہے، مزہ آ رہیا اوہنوں ہوا کھان دا۔ ہن تاں عوام اور کچھ جیہڑے سنجیدہ حلقے نیں، اوہ وی اس گل دے اتے کھلم کھلا شک دا اظہار کردے پئے اے۔ لوکی پچھدے پئے اے کہ کی اوہ پاکستان دی سب توں وڈی ڈرگ کوئین سی یا فیر اوہ کسے بہت وڈے یا بااثر ہاتھی نوں بچاؤن دی اک ناکام کوشش ہے اور پنکی اک مہرے دے طور تے استعمال ہو گئی ہے۔ شطرنج دا کھیڈ ہے ویسے، اک مہرا چکیا، ادھروں ادھر کیتا تے پرلے نوں سائیڈ مار کے ڈیگ دتا۔ کی ایہہ کسے وڈے گناہگار دی چمڑی بچاؤن دا اک ڈرامہ ہے؟ کیونکہ پولیس نے پنکی دے سارے مقدمات عدالت دے وچ اکو نال ہی پیش کر کے جسمانی ریمانڈ دے سارے راستے بند کر دتے۔ اس توں بہتر سہولت کاری کی ہو سکدی ہے؟ خیر چھڈو، ایہہ ڈونگھیاں گلاں نیں۔ اس پراسرار کیس دے حوالے نال کچھ نویں اور عجیب و غریب پیش رفت سامنے آئی ہے تے میں سوچیا، کیونکہ تسی اس کیس دے وچ بڑی دلچسپی لیندے پئے او، فالو کردے پئے او اس کیس نوں، تے اسی وی سوچیا کہ جی اج دے پروگرام دے وچ ایہنوں شامل کیتا جاوے تاکہ اسی وی فالو اپ لئیے ایہدا وی سٹوری دا کی بندا پیا۔ جوڈیشل مجسٹریٹ جنوبی دی عدالت دے وچ منشیات ڈیلر جیہڑی ایہہ انمول عرف پنکی ہے، ایہدے خلاف منشیات اور غیر قانونی اسلحے دے مقدمات زیر سماعت نیں اور ہن ایتھے جیل حکام نے اک نواں پینترا بدلیا ہے۔ اوہناں نے سیکیورٹی وجوہات دا اک اچھوتا جیہا بہانہ بنایا۔ جیل حکام نے عدالت دے وچ اک درخواست دائر کیتی ہے کہ ملزماں نوں عدالت لیان دی بجائے ویڈیو لنک دے ذریعے پیش کرن دی اجازت دتی جاوے۔ ہاں سچی، ویمن جیل دی جیہڑا سینئر سپرنٹنڈنٹ ہے، اوہدی طرفوں اس درخواست دے وچ عجیب و غریب ایہہ موقف اختیار کیتا گیا ہے۔ اوہناں نے آکھیا جی کہ ملزمہ انمول عرف پنکی نوں گارڈن تھانے وچ درج دو مقدمات دے وچ عدالت پیش کرنا سی، لیکن اوہدی عدالتی پیشی دے نال سیکیورٹی دے سنگین خدشات جیہڑے نیں اوہ جنم لے سکدے نیں تے بڑا معاملہ خراب ہو جائے گا۔ اور ایہہ سن کے جیہڑا نا اوہ بندہ سر پھڑ کے بہہ جاندا ہے کہ بھئی اک منشیات ویچن والی خاتون جیہڑی ہے، اوہنے پورے شہر دی سیکیورٹی نوں خطرہ لاحق کر دتا ہے۔ کداں بئی؟ درخواست دے نال نال پولیس دا اک خاص خط وی عدالت دے وچ پیش کیتا گیا۔ اس درخواست دے وچ دعویٰ کیتا گیا کہ ایہہ بڑی ہائی پروفائل ملزمہ ہیگی ہے، ایہنوں معمولی نہیں سمجھنا۔ ایہدی عدالت دے وچ پیشی نہ صرف عام شہریاں بلکہ خود ملزمہ واسطے وی اک بہت وڈا سیکیورٹی رسک بن سکدا ہے۔ اس واسطے استدعا ہے ساڈی، ساڈی درخواست ہے کہ ملزمہ نوں پلیز آرام کرن دتا جاوے اور آئندہ سماعت واسطے جیل توں ہی پلیز ملزمہ نوں ڈسٹرب نہیں کرنا بالکل وی۔ ویڈیو لنک دے ذریعے جیہڑا نا اسی پیش کر داں گے، اوہدی اجازت سانوں دے دیو۔ اسی مزید تکلیف ملزمہ نوں نہیں دے سکدے۔ عدالت نے اس عجیب و غریب درخواست دے اتے دلائل سنن توں بعد فیصلہ محفوظ کر کے تے کنج کے رکھ لیا۔ اوہنے آکھیا کہ دسدے آں بعد دے وچ۔ ایڈا کوئی محفوظ فیصلہ، کوئی سیکرٹ ڈاکومنٹ رکھ لیا اپنے کولے۔ ہن سوال ذہن دے وچ ایہہ گھکدا پیا ہے کہ آخر پنکی نوں عوام اور میڈیا دیاں نظراں توں دور دور کیوں رکھدے پئے اے؟ لوکی ترسدے پئے آ پنکی نوں دیکھن واسطے۔ اوہ کیہڑا سچ آ جیہڑے اوہدے مونہوں جیہڑا نا اوہ پھٹ پینے نیں، جیہدے خوف توں ساریاں دے ہی ہتھ پیر پھلدے پئے آ؟ کہانی، اوہ کہندے نا ابھی تو پارٹی شروع ہوئی ہے، ایہہ کہانی ایتھے ختم نہیں ہے، ایتھوں ہی تاں شروع ہوئی ہے۔ جیل دے وچ قید ملزمہ پنکی دے نیٹ ورک نوں مبینہ طور توں باہر بہہ کے چلاؤن والے دو اہم کارندے جیہڑے نیں، اوہ وی قانون دی گرفت توں بچن واسطے جیہڑا نا اوہ بھج نس کردے پئے۔ ایہناں دوناں مبینہ جیہڑے سہولت کار نیں، اوہناں دی گرفتاری توں بچن واسطے اوہناں نے سیشن جنوبی دے وچ جیہڑا نا اوہ ضمانت قبل از گرفتاری دی استدعا وی کیتی ہوئی ہے، جیہدے اتے عدالت نے وکلا دے تفصیلی طور دے اتے دلائل سنن توں بعد اوتھے وی فیصلہ محفوظ کر لیا۔ فیصلہ محفوظ ہو گیا، آسے پاسے نہ جاوے فیصلہ بالکل۔ ملزمہ پنکی دے ایہناں جیہڑے مبینہ جیہڑے کارندے نیں اور سہولت کار نیں، اوہناں دے تہانوں میں نام دس دینی آں۔ اک دا ناں ہیگا ہے سہیل الرحمان اور دوجے دا ناں دسدے پئے آ ذیشان۔ اوہناں نے سیشن عدالت جنوبی دے وچ سماعت دے دوران جیہڑا ایہہ وکیل صفائی ہے، اوہنے روایتی موقف اختیار کردے ہوئے گھبرانا نہیں ہیگا۔ جیہڑے میرے اگلے الفاظ نیں، ایہہ اوہنے آکھیا، میں نہیں آکھیا ویسے۔ اوہنے آکھیا ہے کہ اوہناں دے موکل بالکل بے قصور نیں۔ چلو، اینی گل تاں سمجھ آندی ہے۔ اگے اوہنے معصوم والا ورڈ وی لا دتا۔ اوہنے آکھیا بالکل بے قصور نیں اور معصوم نیں۔ اشکے ہوئے ایہناں معصوماں دے۔ ایہناں ملزمان دا پنکی دے منشیات دے کاروبار نال اوہنے آکھیا کوئی تعلق نہیں ہیگا۔ دوربین تسی کڈھ کے کاروبار دے وچ وی لا کے دیکھ لو، کوئی تعلق نہیں ہے، دوربین چ وی کتے فٹ نہیں ہوندے پئے۔ وکیل نے اصرار کیتا ہے کہ ایہناں دے جیہڑے ایہہ موکل نیں، اوہناں نوں سیاسی بنیاداں دے اتے پھسایا جا رہیا ہے، لہٰذا اوہناں دی ضمانت فوری طور تے منظور کیتی جاوے۔ دوسرے پاسے سرکاری وکیل نے اس درخواست ضمانت دی سخت الفاظ دے وچ مخالفت کیتی ہے۔ سرکاری وکیل نے عدالت نوں دسیا ہے کہ ایہہ ملزمان کوئی عام لوک نہیں ہیگے، ایہہ اوہ مہرے نیں جو کہ جیل دے وچ بند پنکی دے ڈرگ نیٹ ورک نوں باہر بہہ کے آپریٹ کردے پئے۔ اچھا، ایہہ نا اک سچی بڑی تھرلنگ جیہی سٹوری لگدی پئی ہے۔ ایہہ واقعی جیہڑا اوہ OTT plate form دے اتے کورین سیزنز نہیں ہوندے جیہڑے ڈرگ مافیا اور فلانا، ایہہ اوہ نیٹ ورک لگدا پیا۔ مینوں لگدا میں اوہ سکرپٹ ریڈ کردی پئی ہاں ویسے۔ اگے اک ہور کہانی ہیگی، تہانوں میں دساں گی ویسے ایہہ پچھے کیہڑی گیم چلدی پئی ہے، اس ساری سیاست نوں کون لے کے چلدا پیا، ایہدے پچھے کیہڑا بندہ ہیگا۔ ہائے، کی کریے۔ ایہہ شہر دے وچ منشیات دی سپلائی اور پیسیاں دا لین دین جیہڑا ہیگا، اوہ سارا کچھ ادا کردے پئے، اپنا اوہدے وچ اہم کردار ادا کردے پئے۔ اگر ایہناں نوں ضمانت مل گئی تاں تفتیش دا پورا دا پورا عمل تباہ و برباد ہو جائے گا، سڑ کے سواہ ہو جانا۔ عدالتی ذرائع کوٹ کردے پئے نیں کہ ایہہ محفوظ فیصلہ ایسی ہفتے جیہڑا نا اوہ سنائے جان دا اک امکان ظاہر کیتا جا رہیا کہ بھئی ایسی ہفتے جیہڑا ایہہ فیصلہ محفوظ کیتا نا، ایہہ سنا دینا ہے۔ لیکن ایتھے واضح رہوے کہ ایہناں دوناں ملزمان دے خلاف کراچی دے تھانہ گارڈن دے وچ منشیات فروشی اور سہولت کاری، ایہناں دوناں دا مقدمہ درج ہے اور پولیس نوں ایہدی تفتیش واسطے ایہناں دی گرفتاری ہر حال دے وچ مطلوب وی ہیگی ہے۔ لیکن ہن ایتھے بہت وڈا تضاد سامنے آندا پیا۔ اک پاسے پولیس کہندی ہے کہ ایہہ جیہڑے ملزمان نیں، ایہہ پنکی دا نیٹ ورک چلاندے پئے ہے۔ دوسرے پاسے تفتیش جیہڑی ہے، اوہ اس طرح نہیں بلکہ چونٹی دی مثال بندی نہیں ہیگی۔ تے چونٹی دی مثال نہیں، کیونکہ چونٹی وی بڑا تیز چلدی ہے۔ اس رفتار نال تاں ایہہ چونٹی دی رفتار نال وی ایہہ کیس نہیں چلدا پیا۔ ایہہ پتہ نہیں کیہڑی رفتار نال چلدا پیا ایہہ کیس۔ ویسے اوہ اک ہیگا، تہانوں پتہ ہے جدوں بارش ہوندی ہے نا، تاں بارش دے وچ اک خاص اوہ کیڑا جیہا ہیگا باہر آندا، بڑا سست چلدا ہے، اوس رفتار نال کیس چلدا پیا۔ ویسے تاں خیر پاکستان دے وچ ہر کیس ہی اس رفتار نال چلدا ہے، ایہہ کیہڑا وکھرا ہے؟ ٹھیک ہے، ایہہ بلکہ زیادہ تیزی نال چلدا پیا میرے مطابق۔ تاں پتہ نہیں ایہہ کداں دا نظام ہے ویسے نا۔ مینوں اس گل دی سمجھ نہیں آندی کہ جدوں اک عام چور پھڑیا جاندا ہے تاں پولیس 2 دن دے وچ ہی اوہنوں پانجا جیہا لا کے تے چالان پیش کر دیندی ہے، اور جدوں گل ہووے اس کوکین دی، پاؤڈر دی، ڈرگ دی، کروڑاں روپئے دی، منشیات دی، تاں پولیس دی کارکردگی نوں سپ سنگھ کے چلا جاندا ہے، کھسکدا ہی نہیں ہے۔ مطلب، کی ایہہ پولیس اہلکاراں دی دانستہ طور تے نااہلی ہے؟ ایہہ جان بجھ کے کیس نوں کمزور کرن دی کوشش کردی ہے تاکہ کل نوں ایہہ جیہڑے سارے ملزمان نیں، ایہہ عدالت توں صاف صاف بری ہو جان۔ تسی اک جملہ ہمیشہ سندے آ نا کہ پیسہ بولدا ہے، پیسہ ہر چیز کر سکدا ہے، یہ سب پیسے کا گیم ہے۔ پیسہ بولدا ہے تے قانون فیر ڈانواں ڈول ہوندا ہے۔ پیسہ بولدا ہے تے قانون ڈولدا ہے۔ ایہہ مثال بالکل فٹ بہندی ہے اس کیس they اتے۔ جدوں ایہہ پنکی پھڑی گئی سی تاں بہت وڈے وڈے دعوے کیتے گئے، بڑیاں آخر تصویراں بنیاں، کریڈٹ لین واسطے جیہڑا نا اوہ دوڑاں لگ گئیاں ساریاں دیاں۔ لیکن جدوں آئی آ گل تفتیش دی، تاں اوہدے جیہڑے بااثر گاہک نیں، اوہناں دے نام اگلن دا جدوں ٹائم آیا تے پنکی نوں ہی منظر عام توں غائب کرتا۔ ٹھیک ہے، اوہنوں بچاؤن واسطے اس طرح دے جیہڑے ہوشے ہتھکنڈے نیں، اوہ استعمال کیتے گئے۔ سچ تاں ایہہ ہے کہ اس پنکی دے تانے بانے شہر دے بہت وڈے وڈے جیہڑے بنگلے نیں، ایوان نیں اور بااثر شخصیات نیں، اوہناں دے نال جا کے بالکل عین فٹ ہوندے پئے آ۔ اگر پنکی نے اپنی زبان کھول دتی تاں کئی وڈے وڈے نامور جیہڑے چہرے نیں، اوہ بے نقاب ہو جان گے، جنہاں نے شاید اک شرافت دا لبادہ اوڑھ کے رکھیا ہویا اپنے اتے۔ ایسی واسطے جیہڑی تفتیش ہے، ایہنوں لٹکایا جا رہیا ہے تاکہ وقت لنگھ جاوے اور لوکی بھل جان۔ ایہہ 4-5 دن دی گیم ہوندی ہے، لوکی بھل جاندے۔ اور ایگزیکٹلی سیم اس کیس they وچ ایداں ہی ہوندا پیا۔ دیکھو نا، جس طرح پہلے سوشل میڈیا دے اتے ہر پاسے باجی پنکی چھائی ہوئی سی، ٹھیک ہے، ہن پنکی کسے پاسے نظر نہیں آ رہی۔ اوہ دن ماڑی جیہی جھلک وکھائی ہے تے پولیس والیاں نے، کی ناں لیندے، منہ تے ہتھ رکھ کے اوہدا منہ ہی نپ دتا کہ نہ، بولنا نہیں ہیگا۔ اوہنے جدوں آکھیا کہ میرے توں فلانا فلانا کم کراندے پئے اے، میرے توں زبردستی بیانات لیندے پئے اے۔ پہلے تاں کی ناں لیندے نیں، اوہ بڑا چوڑی جیہی ہو کے آئی سی عدالت دے وچ تے بعد چوں منظر عام تے نہیں آئی۔ پنکی دے کیسز ہجے وی عدالت دے وچ زیر سماعت نیں، مگر سوشل میڈیا دے اتے ایہہ وی خبراں آندیاں پئیاں کہ پنکی دی زندگی دے اتے اک ڈرامہ بنن جا رہیا اے، جیہدے وچ اک معروف اداکارہ صبا قمر مرکزی کردار ادا کرن گیاں۔ میڈیا رپورٹس دے مطابق اس ڈرامے توں متعلق اک تصویر وی سامنے آئی اے، تسی دیکھی ہوئے گی، ایہہ کل پرسوں دی گل اے ویسے۔ صبا قمر اک بڑے اچھے پوز دے وچ بیٹھے نیں اور اوہناں نے اپنے ہتھ دے وچ، بہرحال پوسٹر تسی دیکھ لیو، صبا قمر اور جیہڑا پروڈیوسر ہیگے نیں اسد قریشی اور عبداللہ کادوانی اوہدے نال موجود ہون گے، مطلب اوہناں نے بناؤنا اے ڈرامہ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے آکھیا اے کہ ڈرگ والی ایہہ جیہڑی پنکی اے، ایہدے اتے ڈرامہ بنن دا اعلان کر دتا گیا اے۔ اچھا ٹاپک سی، میں تاں کہندی آں بئی ایہدے اتے فلم وی بنائی جا سکدی اے، لیکن بعض جیہڑے سوشل میڈیا صارفین نیں، اوہناں نے شدید مخالفت کردے ہوئے آکھیا اے کہ ساڈے کولے بس ایہی کچھ ای رہ گیا وکھاؤن واسطے؟ اسی ہن پنکی دے اتے ڈرامے دیکھیے، اسی ہن پنکی دے اتے فلماں دیکھیے؟ کی خواتین دی جیہڑی جدوجہد اور کامیابی اے اور جو حوصلہ افزائی اے، اوہدے اتے مبنی بہت ساریاں مثبت کہانیاں موجود نیں، جنہاں نوں ٹی وی دے اتے جیہڑا نا اوہ دکھاؤنا چاہیدا اے، اوہدے اتے کوئی بندہ گل بات ای نہیں کردا۔ ایون کہ بعض صارفین نے ایہہ وی سوال چکیا اے کہ ملک دی اہم تاریخی اور ادبی شخصیات جیویں کہ فاطمہ جناح اے، بانو قدسیہ اے، ڈاکٹر عارفہ سید دی زندگی اے، اوہدے اتے وی مزید کم کرن دی بجائے متنازعہ شخصیات نوں موضوع کیوں بنایا جاندا اے؟ کی ساڈے کولے سوائے ایہدے ہور کوئی کم نہیں ہیگا؟ اسی معاشرے دے وچ کوئی مثبت چیز نہیں دکھا سکدے؟ ہن پتہ نہیں ویسے جیہڑا ایہہ پنکی ڈرامہ اے، ایہہ پنکی دی طرح کنا کو مقبول ہوندا اے، کنا نہیں، ایہہ تاں وقت ای دس سکدا اے۔ بہرحال، پروگرام دے وچ ایتھے ٹائم ہویا اک چھوٹی جیہی بریک the, break توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کراں گے تحریک انصاف دے بارے چ۔ تحریک انصاف اک واری فیر خبراں دے وچ اے، لیکن اس واری وجہ حکومت مخالف تحریک نہیں اے اور نہ ہی کوئی جلسہ اے اور نہ ہی کوئی احتجاج اے، بلکہ آپدے ہی گھر دے وچ اٹھن والا اوہ شور اے، اوہ اختلاف اے، جیہدے کر کے ایہہ دوبارہ جیہڑا نا اوہ خبراں چ آ گئی۔ تحفظات دا شور اے، اختلاف دا شور اے اور تضادات دا شور اے۔ سوال ایہہ اے کہ جو جماعت آپدے آپ نوں سب توں وڈی منظم سیاسی قوت قرار دیندی اے، آخر اوہ آپدے ہی صوبے دے وچ بار بار اختلافات دا شکار کیوں ہوندی اے؟ اک پاسے جیہڑا اوہ پارٹی قیادت اتحاد دی گل کردی اے اور دوجے پاسے اندرونی طور دے اتے ای اک دوجے دیاں لتاں کھچن لگ پیندے۔ پی ٹی I دے اندرونی اختلافات ہن چھپائے چھپدے نہیں پئے۔ ہن ایہہ لاوا جیہڑا اے نا، اوہ ہولی ہولی نہیں بلکہ یکدم پھٹ گیا۔ سوشل میڈیا دے اتے اک نویں بحث چھڑ گئی اے۔ بانی پی ٹی I Imran Khan دی جیل دے وچ سابق آرمی چیف دے نال گل بات دیاں خبراں باہر نکل گئیاں نیں۔ ایہناں افواہاں نے پارٹی دے اندر اور باہر اک نھیری طوفان اوہ لیا دتا اے۔ اک پاسے ایہہ خبراں گردش کردیاں پئیاں نیں، دوجے پاسے عمران خان دی جیہڑی بھین اے علیمہ خان، اوہ وی میدان دے وچ اے۔ خیر، میدان دے وچ تاں اوہ وچاریاں تاں جدوں دا اوہناں دا بھرا اندر گیا، اوہ میدان دے وچ ای نیں۔ علیمہ خان ایہناں ساریاں خبراں دی سختی دے نال تردید کردی پئی اے اور کہندی پئی اے کہ ایسی کوئی وی ساڈی ملاقات نہیں ہوئی، لیکن سیاست دے وچ ظاہری گل اے، دھواں اوتھے ای اٹھدا اے جتھے اگ ماڑی ماڑی وی بھاویں لگی ہووے، لیکن لگی ہوندی اے۔ اور ایہہ کوئی پہلی واری نہیں ہویا کہ پی ٹی I دا کوئی خفیہ معاملہ باہر آ گیا۔ اس توں پہلے وی کئی معاملات باہر آئے نیں۔ اس توں پہلے وی پارٹی دی اعلیٰ قیادت دے بیک ڈور رابطے اوہ سامنے آ چکے نیں۔ تحریک انصاف دے مرکزی چیئرمین بیرسٹر گوہر علی خان نیں اور وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دے پینترے ساریاں دے سامنے آ چکے نیں۔ ایہناں دوناں رہنماواں دی وزیر داخلہ محسن نقوی دے نال خفیہ طور دے اتے گل بات، ملاقات زبان زد عام ہو چکی اے۔ پہلے تاں ایہناں رابطیاں نوں دنیا چھپاندی رہی اے اور ایہنوں بڑا کوئی ڈونگھا گہرا راز قرار دیندی رہی اے اور ایہنوں چھپا کے رکھدی رہی اے، لیکن جدوں پانی سر توں لنگھ گیا اور گل میڈیا تک پہنچ گئی، اور جدوں فیر گل ساڈے تک پہنچ جاوے تاں فیر تہاڈے تک تاں آنی ای آنی اے نا، ٹھیک اے۔ اوہ فیر جدوں میڈیا تک پہنچ گئی تاں پی ٹی I دی قیادت نوں فیر اپنے گوڈے ٹیکنے پے گئے۔ اوہناں نوں مجبوراً ایہناں ملاقاتاں دی تصدیق کرنی پئی۔ ہن سوال ایہہ پیدا ہوندا اے کہ اک پاسے تاں اسٹیبلشمنٹ اور حکومت دے خلاف نظریاتی جنگ دے دعوے کیتے جاندے اے اور دوجے پاسے رات دی تاریکی اور رات دے اندھیرے دے وچ محسن نقوی دے نال چپ کر کے ہتھ وی ملا لیندے اے۔ ایہہ تضاد نہیں ہے تے فیر ہور کی ہے؟ کی پی ٹی I دی قیادت آپدے کارکناں نوں دھوکھے چ رکھدی پئی ہے؟ کجھ چھپاندی پئی ہے، کجھ لکوندی پئی ہے؟ سجی وکھا کے کتے کھبی تاں نہیں ماردی پئی؟ اصل کہانی ہن خیبر پختونخوا توں نکل چکی ہے، جتھے پی ٹی I دی آپدی حکومت شدید ترین اندرونی اختلافات دا شکار ہو چکی ہے۔ صوبے دے وچ اقتدار دی جنگ نے کئی سوالات کھڑے کر دتے ہن۔ اگرچہ پی ٹی I دے کولے ہن وی صوبائی اسمبلی دے وچ واضح اکثریت موجود ہے، اراکین دے شدید تحفظات دے باوجود حکومت نوں فوری طور دے اتے ڈیگن دا کوئی وڈا خطرہ نہیں ہے۔ اس واسطے ایہہ کہنا وی خیر ٹائم توں پہلے ہی ہوئے گا کہ صوبائی حکومت دا جیہڑا ایہہ دھڑن تختہ ہے نا، ایہہ ہون والا ہے۔ لیکن ایہہ اکثریت کس کم دی، جتھے روز ہی اک نواں ہی پھڈا کھڑا ہوندا ہے، نواں جھگڑا ہوندا ہے؟ اختلافات دا ختم نہ ہون والا سلسلہ رکن دا ناں ہی نہیں لیندا۔ وڈا سوال ایہہ ہی ہے کہ پی ٹی I آپدے ہی مضبوط ترین قلعے اور آپدے ہی صوبے دے وچ مشکلات توں گھری پئی ہے۔ آخر کیوں؟ تحریک انصاف دے اراکین آپدی ہی حکومت دے خلاف کیوں اکٹھے کھڑے ہو گئے؟ وزیر اعلیٰ سہیل آفریدی دے خلاف شکایات دا اک لمبا چوڑا دفتر کھل چکیا ہے۔ انہاں دے خلاف اٹھن والیاں آوازاں دے وچ بہت سارے حقائق نیں۔ پارلیمانی پارٹی دے اراکین نے آپدے ہی وزیر اعلیٰ توں اس قدر جیہڑا نا اوہ ناراض کیوں ہوندے پئے نیں؟ وجہ کی ہے؟ اختلاف کرن والے اراکین دا موقف انتہائی سخت ہے۔ انہاں دا کہنا ہے کہ وزیر اعلیٰ دا اراکین اسمبلی دے نال رابطہ بالکل زیرو ہے۔ گل ہی نہیں کردا اوہ ساڈے نال، اسی کی کریے؟ اوہ آپدے ہی بندیاں نوں نہیں ملدا پیا۔ سہیل آفریدی چند مخصوص اور دل نوں چنگے لگن والے اراکین دے حلقے تک محدود ہو کے رہ گئے۔ اوہ باقی اراکین دا جیہڑا فون ہے نا، اوہ وی آ جاوے تاں فیر فون پٹھا کر کے رکھ دیندا ہے۔ اوہ دیکھدا وی نہیں ہے، اٹینڈ تاں کرنا دور دی گل ہے۔ اوہ اراکین دے حلقیاں دے مسائل حل کرن دے وچ کوئی دلچسپی نہیں لیندا، انٹرسٹ ہی نہیں ہے، جیہدے کر کے جیہڑے اراکین نیں اوہ شدید جیہڑا نا اوہ انہاں وچ مایوسی جیہڑی ہے اوہ پھیل چکی ہے۔ اور انہاں اراکین دا ایہہ وی کہنا ہے کہ اگر وزیر اعلیٰ نے آپدے ہی لوکاں دے نال ایہہ سلوک کرنا ہے، اگر آپدے ہی لوکاں تے ایہہ ظلم کرنے نیں، تاں فیر جیہڑی ایہہ حکومت ہے کداں چلے گی؟ کہانی دے وچ اک ہور بہت وڈا موڑ ہے۔ بعض سیاسی حلقیاں دا ایہہ دعویٰ ہے کہ انہاں ناراض اراکین نوں سابق وزیر اعلیٰ علی امین گنڈاپور دی مکمل طور تے تائید حاصل ہے۔ ایہہ ناراض گروپ اک مخصوص سیاسی ایجنڈے دے تحت سرگرم ہو چکیا ہے۔ اور انہاں دا مقصد کی ہے؟ انہاں دا مقصد ہے وزیر اعلیٰ سہیل آفریدی دی حکومت واسطے مسلسل مسائل پیدا کرنا۔ اندرونی ذرائع کوٹ کردے پئے آ کہ وزیر اعلیٰ دی اصل ترجیح ہن صرف اور صرف آپدی حکومت دی بقا بن چکی ہے۔ اوہ صرف اور صرف آپدی کرسی بچانا چاہندے۔ بانی پی ٹی I Imran Khan دی رہائی اور پارٹی ورکرز نوں ریلیف دینا انہاں دی ترجیحات دے وچ شامل نہیں ہے۔ اوہ خان دی رہائی دے معاملے دے اتے بالکل ہی پچھے ہٹ چکے ہے۔ اور ایہی وجہ ہے کہ اسلام آباد دے بہت سارے حلقے وی اس صورتحال دے اتے زیادہ پریشان نظر نہیں آندے پئے۔ انہاں نوں پتہ ہے کہ صوبے دا وزیر اعلیٰ ہن انہاں دے قابو چ نہیں ہیگا۔ سیاسی تجزیہ کار دے مطابق پی ٹی I دا اصل جیہڑا چیلنج ہے نا، اوہ کوئی باہر دا دباؤ نہیں ہیگا، اوہ کوئی مخالف جماعتاں نہیں ہیگیاں، اوہ پیپلز پارٹی یا مسلم لیگ نون نہیں ہیگی، بلکہ انہاں دا آپدا مسئلہ آپدے اندر ہی ہے۔ انہاں دا اصل چیلنج جیہڑا نا، انہاں دے اندر جیہڑے اندرونی اختلافات نیں اور تنظیمی جیہڑی ہم آہنگی ہے، اوہدا شدید فقدان ہے۔ پی ٹی I دی حکومت دی بقا دا پورا انحصار جیہڑا اوہ اس گل تے ہے کہ اوہ آپدے جیہڑے مسئلے نیں پہلے اوہ تاں ختم کر لین۔ ذرائع دے مطابق دو درجن توں زیادہ اراکین اسمبلی نے بغاوت جیہڑا نا اوہ کرن دا اعلان کیتا ہویا ہے۔ اور انہاں 25 توں زیادہ اراکین نے صوبے دی گورننس، ترقیاتی فنڈز دی غیر منصفانہ تقسیم اور من پسند افراد نوں نوازن ورگے سنگین معاملات دے اتے شدید قسم دے تحفظات دا وی اظہار کیتا ہے۔ انہاں دا سب توں وڈا جیہڑا گلہ ہے، شکوہ ہے، اوہ ایہی ہے کہ وزیر اعلیٰ انہاں توں منہ لکوندا پھردا ہے۔ اگرچہ سہیل آفریدی ہن انہاں سارے اراکین نوں مناؤن واسطے کوشش کردا پیا ہے، انہاں نال ملاقاتاں وی جاری نیں، لیکن پارلیمانی پارٹی نے اوہدے حالیہ اجلاس دے وچ اک بہت وڈی تعداد دے وچ اراکین دی غیر موجودگی نے ایہہ وی گھنٹی وجا دتی ہے۔ اور اس بائیکاٹ نے اختلافات جیہڑے ہیگے انہاں نوں مزید واضح وی کر دتا ہے۔ ذرائع دے مطابق اس سارے اختلافات دی اصل جڑ وزیر اعلیٰ دا جیہڑا نا کمزور طرز حکمرانی ہے۔ انہاں دا گورننس دا طریقہ کار اراکین نوں ہضم نہیں ہوندا پیا۔ بعض اراکین جیہڑے نیں ہن وی علی امین گنڈاپور دے جارحانہ اور ٹف جیہڑا طرز سیاست سی، اوہنوں بہتر سمجھدے سی۔ موجودہ صورتحال دے وچ اگر وزیر اعلیٰ ایہناں سارے جیہڑے ناراض جیہڑے اراکین نیں، اوہناں نوں مناؤن واسطے ناکام رہے، تاں فیر بجٹ دی منظوری توں پہلے ہی حکومت نوں شدید ترین مشکلات دا سامنا کرنا پے سکدا اے۔ اگر بجٹ پاس نہ ہویا تے حکومت اپنے آپ ڈگی پئی ہوئے گی۔ سیاسی ماہرین دے مطابق اگرچہ ایہہ جیہڑا بحران اے حکومت دے فوری خاتمے دی طرف اشارہ تاں کردا اے، لیکن ایہہ سنگین بحران پی ٹی I دی اندرونی سیاست اور ایہدے مستقبل واسطے اک بہت وڈا جیہڑا لمحہ فکریہ جیہنوں کہندے نیں، اوہ ضرور اے۔ ہن اس سارے ڈرامے دا اک نواں ایکٹ ویکھو۔ خیبر پختونخوا اسمبلی دے ناراض حکومتی اراکین نے جیہڑا نا اوہ پانی سر توں لنگھدا ہویا دیکھ کے اک بہت وڈا قدم وی چکیا اے۔ اوہناں نے پارٹی اور حکومتی معاملات دے اتے پی ٹی I دے مرکزی چیئرمین جیہڑے ہیگے نیں بیرسٹر گوہر، اوہناں نوں اک بہت لمبا چوڑا خط لکھ کے بھیج دتا اے۔ اور اس خط دے وچ اوہناں نے آپدے دل دیاں گلاں کیتیاں نیں۔ خط دے وچ مطالبہ وی کیتا اے۔ سب توں پہلا مطالبہ ایہہ کیتا گیا اے کہ عمران خان دی جیل توں رہائی واسطے اک مؤثر اور تگڑی تحریک چلائی جائے۔ ہن تسی ایتھوں ایہہ نوٹس کرو کہ بھئی اوہنوں کنے دن ہو گئے اے عمران خان نوں جیل دے وچ، ایہہ ہجے تگڑی تحریک ہی بنائی جاندے اے۔ ہیں، اور جدوں سہیل آفریدی نے آنا سی، اوہنے کہیا سی کہ میں اپنے سر پہ کفن میں نے باندھ لیا ہے، ٹرک میں نے تیار کر لیا ہے، میں ہن نکلنے لگا ہوں باہر۔ فیر بعد چ پتہ ہی نہیں چلدا، اوہ پتہ نہیں کیہڑے پاسے دڑکی لا جاندا اے اوہ۔ کوئی سمجھ نہیں آندی ایہدی ویسے۔ اوہنے، میں تہانوں پہلے وی کہیا سی، خان نے خود کہہ دتا کہ میں نہیں آنا باہر، میں تہانوں دیکھنا نہیں چاہندا۔ اوہ اپنی پارٹی نوں نہیں دیکھنا چاہندا۔ ایہناں نے باہر کڈھنا، تحریک چلانی اے ایہناں نے۔ قید جیہڑے کٹن والے جیہڑے باقی غریب پارٹی ورکرز نیں، اوہناں دی رہائی واسطے عدالت دے وچ سنجیدہ قانونی جیہڑی جنگ اے، اوہ لڑی جاوے۔ اراکین نے شکوہ کیتا اے کہ پارٹی قیادت سانوں تاں بھل ای گئی اے، اسی تاں وچارے آں۔ جیہڑے اسی ورکرز آں، اوہ کہندے پئے نیں کہ سانوں تاں بھل گئی اے۔ اس خط دے وچ صوبائی حکومت دی نااہلی دا جنا وی اک کچا چٹھا سی، اوہ سارا کھول دتا اے۔ خط دے وچ حکومتی معاملات دے اتے غیر متعلقہ اور بیرونی افراد دی مداخلت دے اتے وی شدید تشویش دا اظہار کیتا گیا۔ اراکین نے الزام وی لایا۔ اوہناں نے الزام لایا کہ صوبے دے وچ میرٹ دیاں دھجیاں اڑائی جا رہیاں نیں، وسائل دی غیر منصفانہ تقسیم ہوندی پئی اے، صرف اور صرف جیہڑے سوہنے لگدے نیں، اوہناں نوں نوازدے پئے نیں۔ حلقیاں دے وچ متعلقہ اراکین صوبائی اسمبلی دے اختیارات نوں ختم کر دتا گیا اے۔ ترقیاتی فنڈز اور ترقیاتی وسائل توں متعلق فیصلیاں دے وچ منتخب اراکین دی کوئی مشاورت نہیں کیتی جا رہی۔ اس حوالے نال جیہڑا نا اوہ حکومتی جماعت دے جیہڑے ناراض اراکین نیں، اوہناں دا اک اہم اجلاس پشاور چ ہویا سی، جتھے سر جوڑ کے فیصلہ کیتا گیا سی کہ چپ نہیں ہن رہیا جانا۔ اس توں بعد ہی بیرسٹر گوہر نوں ایہہ خط بھیجیا گیا۔ ناراض اراکین نے خط دے وچ ایہہ وضاحت وی کیتی اے کہ بعض سوشل میڈیا پلیٹ فارمز اور میڈیا ذرائع اراکین اسمبلی نوں مختلف گروپاں اور شخصیات توں منسوب وی کردے پئے اے۔ اوہ اک غلط تاثر کرا دیندے پئے اور اوہناں دا کہنا اے کہ ہن تمام جیہڑے اراکین اسمبلی نیں، اوہ تحریک انصاف دے نظریے، منشور اور عمران خان دے جیہڑا ویژن ہیگا اے، اوہدے پابند نیں اور اوہ کسے وی دھڑے، گروہ یا شخصیت دے ذاتی ایجنڈے دے اتے کم نہیں کردے اور نہ ہی خود نوں کسے مخصوص گروپ دے نال منسوب کردے آ۔ خط دے وچ عمران خان دی مسلسل قید، اوہناں دے علاج معالجے اور اوہناں دے اہل خانہ، وکلا اور پارٹی رہنماواں دے نال ملاقاتاں دے اتے عائد پابندیاں دے اتے شدید تشویش دا اظہار وی کیتا گیا۔ اور شرکا نے زور دتا اے کہ خان دی رہائی تک جیہڑا نا ہن زبانی جمع خرچ جیہڑی اے نا، اوہ بند ہونی چاہیدی اے۔ اک مثبت، جامع، مؤثر اور نتیجہ خیز حکمت عملی اختیار کیتی جاوے۔ ایہہ ہونی کی، کرانی کنے اے ویسے؟ بیرسٹر گوہر تاں آپ کی ناں لیندے نیں، منہ لکوندا لکوندا گڈی چ بہہ کے نکل نکل جاندا کسے پاسے نوں۔ اوہ جدوں اوہدی ضرورت ہوندی اے نا، اوہ بندہ کدی سامنے نہیں آیا ویسے ایہناں دی پارٹی واسطے، ایہناں نوں سپورٹ کرن واسطے۔ اور رہی گل، اوہ ہن کہندے آ کہ جی علی امین گنڈا پور بہت چنگا اے۔ علی امین گنڈا پور ساریاں نوں اکٹھا کر کے فیر آپ غائب ہو جاندا اے، اوہنوں چاہ دی طلب ہو جاندی اے۔ ٹھیک اے، بہرحال ایہہ سارا معاملہ، ایہہ منظم تحریک آخر چلانی کنے اے، ایہناں ساریاں نوں اکٹھا کنے کرنا اے؟ میں پروگرام ایتھے وائنڈ اپ کرنا اے، لیکن میں اک سوال چھڈدی جاواں گی کہ مسلم لیگ نون ہو گئی، پیپلز پارٹی ہو گئی، کاف لیگ ہو گئی، شین میم ساری الف بے پا دیو ایہدے وچ، ایہہ ساریاں سیاسی جماعتاں اس واسطے سر جوڑدیاں نیں، محنت کردیاں نیں، اگے آنا چاہندیاں، ووٹ لینا چاہندیاں، کرسی لینا چاہندیاں، تاکہ ملک پاکستان نوں بچا سکن۔ ایداں ہی اے نا؟ جدوں ایہناں پارٹیاں دا آپس چ وی ایکا نہیں ہوندا، ایہہ آپس چ اک ہو کے نہیں بہہ سکدے، تے ملک کی خاک چلانا اے؟ ایہہ تاں ہو گئی ایہناں دی گل۔ ہن رہ گئی پی ٹی I دی گل۔ اگر پاکستان تحریک انصاف جیہڑی ہے ایہہ آپدے وچ ہی ککھو ککھ ہوئی پئی ہے، ایہناں ککھاں نے اگر آپس چ رل کے اک چیز نہیں بننا، تاں ایہناں دے معاملات منظم طریقے نال کداں چل سکدے؟ بہرحال، پروگرام دا وقت ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔